پنجابی بولی دے مہان شاعر تے محبتاں دے ورتاوے طاہر وزیرآبادی دی پنجویں برسی دا اکٹھ اوہناں دے شہر وزیرآباد وچ ہویا، جتھے شاعراں، سوجھواناں تے دیس پنجاب دے سیوکاں بھرویں رلت کر کے اوہناں دیاں یاداں سانجھیاں کیتیاں۔ اس اکٹھ دے اچیچے پروہنے مدثر اقبال بٹ تے الیاس گھمن ہوریں سن، جد کہ بابا نجمی جیہے اچے ناں وی ایتھے موجود سن۔ طاہر وزیرآبادی دے چاہیواناں اوہناں دیاں یاداں سانجھیاں کردیاں آکھیا کہ اوہ پنجابی شعری ریت نوں نویکلا رنگ دے کے گئے۔ اوہناں دی شاعری ہٹویں ہون دے نال نال اچی پدھر دی دس وی پاؤندی اے۔ بڑے سوہنے، بڑے نگھے جی سن۔ پنجابی زبانوں ادب دے اسمان تے چمکدا ہویا اک ستارہ، ایسا ستارہ جنہاں دے مرن توں بعد وی اوہناں دی لو دے نال ایہہ اسمان منور اے۔ میرے تایا جی سن اور میرے تے خصوصی اوہناں دا دست شفقت سی۔ میرے ادبی سفر جنا وی ہے یا میں اج جس مقام تے وی ہاں، ایہدے پچھے جناب طاہر وزیرآبادی ہوراں دی سٹیٹمنٹس بہت ساریاں، بہت ساریاں اوہناں دیاں توقعات، اور مینوں مان اے کہ میں اوہناں دی توقعات تے پورا اتریا۔ پنجابی چ میں بہت گھٹ لکھیا اے تے جیہڑی کوئی اک دو چیز لکھی اے، اوہ وی طاہر صاحب دی، یعنی کہ بڑی سختی ہوندی سی، اکثر اوہ ڈانٹدے ہوندے ہن کہ یار کوئی پنجابی وی لکھیا مریا کر، توں صرف اردو چ لکھنا ہوندا۔ جیہڑی بولی ماں نے بولی ہووے، بچپن وچ جیہڑی بولی چ لاڈ لڈائے ہون، میرا چھونا، میرا کاکا، میرا منا، اوہ بولی توں اتے کوئی بولی ہو سکدی؟ میں غور کیتا، سوچیا تے میں کہیا، نہیں استاد جی، واقعی نہیں۔ آہندے نیں، ست ایم اے کر لے، نو ایم اے کر لے، انگریز نوں خواب کدی پنجابی چ نہیں آوے گا، عربی نوں خواب کدی اردو وچ نہیں آوے گا۔ اوہناں کہیا، دس، اپنے خواباں تے زور پا، کدی اردو وچ یا انگریزی چ خواب آئے؟ تینوں خواب جدوں آوے گا، تیری ماں بولی چ آوے گا، بھاویں تیری فصاحت اور بلاغت دوجیاں زباناں چ کنی کیوں نہ ہو۔ اج وی اسی پنجابی نوں اگر قائم رکھاں گے، ساڈی زندگی، ساڈا وسیب، ساڈا اس دھرتی دا تعلق، ساڈا اس ماں نال مان ودھان دا ایہہ ذریعہ اوہ ساڈی زبان اے، ایہہ قائم رہنی اے جنا چر اساں قائم رہنا اے۔ مینوں ایہہ نہیں سی پتا کہ ایڈی اعلیٰ طاہر وزیرآبادی صاحب دی محفل ہو جانی اے۔ میں سب توں پہلاں تمام اوہ دوست معزز جیہڑے تشریف لیائے اور اوہناں دے پتر جنہاں نے محفل سجائی، میرے کول لفظ ہی نہیں شکریہ ادا کرن دے، سیاسی بندہ۔ بھائی طاہر دے بچیاں نوں شاباش وی دینا اور اوہناں اگے گزارش کرنا کہ اس فقیر دی یاد نوں تازہ رکھیو۔ ایہہ طاہر نہیں سی، ایہہ وزیرآباد سی۔ وزیرآباد انجے دا ہی اے۔ میں گرمکھی نال جڑے ہوئے پنجابی ویراں توں ہٹ کے قرآن دی بولی تے اردو دی دھی نال جڑی ہوئی پنجابی دے ایہناں اپنے سرداراں اگے گزارش کرنا کہ جیویں ساڈی ماں ان پڑھ سی، پنجابی بولدی سی، اخان سناندی سی، حکمت سانوں پرو کے دیندی سی، اج میریاں دھیاں، میریاں بھیناں، اس قوم دیاں ماواں پنجابی توں کٹ گئیاں نیں، اوہ انگریزی سکولاں ٹر گئیاں نیں، پنجابی کمزور ہو گئی اے۔ اور اگر پنجابیاں نے پنجابی نوں، ماں بولی نوں تگڑیاں کرنا اے تے ماواں نوں پنجابی دے اخاناں دے نال ہی کم از کم کوئی فہرست بنا کے، پڑھا کے رٹا دیو۔ طاہر وزیرآبادی پنجاب دا بہت وڈا ناں سی اور وزیرآباد دی شان سن۔ تے اگر اوہناں دے ناں دے حوالے نال اگر وزیرآباد شہر دے اندر کسے چوک دا ناں جیہڑا اے طاہر وزیرآبادی چوک ہو جائے تے بڑی چنگی گل اے۔ اوہدے نال نال ہی میں وی بینتی کراں گا کہ کم از کم وزیرآباد دے جیہڑے سکول نیں، کالج نیں، اوہناں دے اندر طاہر وزیرآبادی دی تصویر آویزاں ہونی چاہیدی اے۔ طاہر وزیرآبادی صاحب نوں بہت اچھا شاعر اور بہت اچھا انسان پایا اور ہمیشہ اوہناں نال گفتگو رہی اے اور ایہو جیہے بندیاں نوں جیہڑے اک بہت اچھا قوم لئی پیغام دین اور جیہڑے اس قوم دی خدمت کرن، اوہناں لوکاں نوں یاد رکھنا چاہیدا اے۔ ساڈے ہیروز اس طرح دے لوک ہونے چاہیدے نیں۔ اور اسی جنہاں لوکاں نوں ہیرو مننے آں، اسی اوہناں لوکاں نوں ہیرو مننے آں جیہڑے اس ملک دا نقصان کردے نیں۔ لیکن سانوں اپنے اصل ہیرو جیہڑے نیں نا، اوہ پچھاننے چاہیدے نیں۔ طاہر حسین وزیر آبادی نوں میں ویکھیا تے میں نال آصف علی علوی صاحب نوں پچھیا کہ کون نیں؟ اوہناں دسیا کہ ایہہ جوان جیہڑا دسدا اے اپنے انگ انگ توں کہ میں پنجابی ہاں، ایہہ طاہر وزیر آبادی نیں۔ ایہہ ماشاءاللہ زندہ نیں لوکاں دے دلاں وچ، تے جیہڑی ماں بولی اے پنجابی اے، اوہ لے کے چلے سن تے اج اسیں سارے پئے چلدے آں۔ ایہہ پنجابی بولی ساڈی ایہو جیہی بولی اے، اسیں جنی مرضی دنیا دی زباناں بول لئیے، نجمی صاحب، جنی دیر پنجابی نہ بولیے، منہ سدھا نہیں ہوندا۔ کامیاب انسان جیہڑا ہوندا، اوہ اپنے پچھے چنگے جانشین چھڈ کے جاندا، تے ایہہ طاہر وزیر آبادی دی کامیاب حیاتی دا ثبوت اج اسیں ویکھدے پئے آں۔ تے کیوں بے رنگے خواباں دے لئی اکھیاں وچ ٹر پئے ہو؟ میری جوہ دے دانشمندو، سوچاں وچ ٹر پئے ہو۔ مالی صاحب نسل اصیلی انج نہیں کردے باغاں نال۔ اوئے پھل دا سودا کیتا جے تے نگراں وچ ٹر پئے ہو۔ میرا مشورہ اے، جیہڑا مرحوم لکھیا اے نا، مہربانی کر کے طاہر وزیر آبادی دے نال رحمت اللہ علیہ لکھو۔ اوہناں نے اپنی ایس دھرتی دے وچ جیہڑا شاعری دے حوالے نال، پنجابی دے حوالے نال کم کیتا اے، بہت کم نظر آندا لوکاں نوں۔ طاہر وزیر آبادی نے جیہڑا کم شروع کیتا سی، اوہ وزیر آباد دے لوکاں نے پچھلے سال وی اور اج وی ایتھے آ کے ایہہ ثابت کیتا اے کہ اوہناں دا کم جیہڑا اے اوہ زندہ اے تے اوہ آپ وی زندہ نیں۔ اور وزیر آباد دا ہر طبقہ ایتھے موجود اے، ہر طرح دے لوک موجود نیں۔ اور میں ہمیشہ گل کرنا کہ مٹی جیہڑی اے اوہ پنجاب دی سب توں ودھ اے۔ طاہر وزیر آبادی دے بارے میں اک ہی گل کراں گا کہ اوہ طاہر وزیر آبادی مرحوم اور افتخار بٹ اکو محلے چ پیدائش نیں، اکو محلے چ جوان ہوئے نیں تے ہن تک مرن توں پہلے تک طاہر وزیر آبادی مرحوم دے نال اک دلی لگاؤ سی اوہناں نال، دلی محبت سی، دلی پیار سی۔ کجھ دیر پہلے نا میں اک پوسٹ لائی سی فیس بک تے، اوہدے تے مدثر بٹ صاحب نال میری تصویر سی۔ تھلے اک بندے نے کمنٹ کیتا، اوہنے کہیا کہ یار توں اپنی محنت نال وی کجھ کر نا، ایہہ تے تیرے پیو دی کیتی اے ساری، تے توں ایڈے ایڈے وڈے بندے نال تیریاں تصویراں لگیاں نیں، توں آپے وی کجھ کر کے وکھا۔ میں اوہنوں تھلے کہیا، میں کہیا یار گل ایہہ وے کہ لوکاں دے ماں پیو جیہڑے نا، اوہ اوہناں واسطے وراثت وچ پیسہ جائیداد چھڈ کے جاندے نیں۔ تے میرا پیو پیسہ جائیداد تے نہیں چھڈ کے گیا، مگر اوہدے توں ودھ چیز چھڈ کے گیا کہ اوہ اپنی اینی کو عزت بنا گیا اے، اینا کو مقام بنا گیا کہ اوہ اوہناں ساری زندگی وی سانبھدا رہواں تے نہیں سانبھیا جاندا۔ تے انشاءاللہ تعالیٰ، جس طرح میرے پیو نے عزت بنائی، اوہناں اینی عزت دی زندگی گزاری، تے میری پوری کوشش ہووے گی کہ میں اپنے آخری ساہواں تک اوہناں دے ناں نوں زندہ رکھاں۔ ساڈا اوہ دلوں بھرا سی، دلوں یار سی، دل دا رشتہ سی۔ اسیں ایہہ اوہدی وجہ توں جیہڑا پروگرام کرنے آں، اوہ دلوں ہی کرنے آں تے انشاءاللہ دلوں کردے رہواں گے۔ تے جنے وی دوست آئے نیں، میں لفظ کوئی نہیں اوہناں دا شکریہ ادا کراں۔ ایتکاں ساڈا بہت زیادہ بیٹھک دا مان رکھن والیاں دا اللہ مان رکھے گا۔ اوہناں نال سلام دعا ہوندی سی، بڑی محبت نال ملدے سن۔ اور اوہناں دی محبت دے اندر اک خالصیت نظر آندی سی، اخلاص نظر آندا سی۔ اور اوہناں دی اس سادہ زندگی دے اندر وی اک خوبصورت رکھ رکھاؤ وی سی۔ مدثر اقبال بٹ صاحب، چوہدری الیاس گھمن صاحب، ایہناں بزرگاں نے، ایہناں احباب نے اس پنجابی زبان نوں اگر زندہ رکھیا نا، قائم دائم رکھیا اے اور اک تحریک دی صورت دے وچ پنجابی زبان نوں ماں بولی زبان قرار دتے جاوے کہ ساڈیاں ماواں دی تے ایہہ زبان اے۔ اوہ محبتاں، اوہ یاداں، اوہ گفتگو، اوہ شاعری، اوہ تحریراں جیہڑیاں طاہر وزیر آبادی دا خاصہ سی، یقیناً اسیں اوہ توں محروم آں۔ اللہ کرے کہ اوہدے بچیاں نوں اوہدی ڈگر تے چلن دی توفیق تے ہمت دے۔ اور جس طرح اوہناں ایہہ میلہ سجایا اے، یقیناً میں سمجھنا کہ اوہناں وچ اپنے باپ دا خون رواں دواں اے اور اوہ پنجابی نال محبت اوہناں دے اندر وی بدرجہ اتم موجود اے کہ اوہناں اج وزیر آباد شہر دے اوہ لوک اکٹھے کیتے جنہاں دا محبت نال پیار، پنجابی زبان نال محبت بدرجہ اتم موجود اے۔ اور بڑی خوشی والی گل اے کہ اج وزیر آباد دے سارے سرکنویں لوک اس محفل وچ موجود نیں۔ وزیر آباد دا ہمیشہ ہی ایتھے وڈے توں وڈا ادیب تے شاعر وی ہویا ہے، اوتھے ہی اوہدا پنجابی تحریک وچ وی بنیادی کردار ہے۔ اصل کم ہے، ایہہ وزیر آباد ایہہ تحریکاں دا مرکز رہیا ہے۔ ایتھے تحریک پاکستان دے ویلے وی وڈے وڈے لیڈر، شاید اج کسے نوں ہسٹری نہ پتہ ہووے، ایتھے آئے نیں۔ یعنی اس شہر نوں ایہہ فخر حاصل ہے کہ ایتھے گاندھی وی آیا ہے، نہرو وی آیا ہے، اور سب توں زیادہ مولانا ظفر علی خان دا شہر ہے۔ اس اکٹھ دا اک رنگ شاعرانہ وی سی، جیہدے وچ وڈے شاعراں اپنا کلام پیش کرن دے نال نال طاہر وزیرآبادی ہوراں نوں سلامی وی پیش کیتی۔ ایہہ مشاعرہ لمے عرصے تیکر یاد رکھیا جاوے گا۔ جگ توں وکھرا پیارا لگنا ایں، چن لگنا ایں، تارا لگنا ایں۔ تے سچ بولاں تے قسمے رب دی، اج وی طاہر لاڑا لگنا ایں۔ میرے دیس دی شان سی طاہر، میرے دیس دی آن سی طاہر، جھوٹے اگے ڈٹ جاندا سی، جھوٹ دے اگے ڈٹ جاندا سی، سچ دی اوہ چٹان سی طاہر۔ تے ہر نوں پیار دے نال بلانا، ہر نوں پیار دے نال بلانا، رکھدا مٹھی زبان سی طاہر۔ وزیرآباد شہر سُنا ہویا، ٹر گیا جدوں سلطان سی طاہر۔ بندے کی ٹھنڈ گواندی اے چاہ، او دل نوں اگ چا لاندی اے چاہ۔ اپنے ٹور بنان دے لئی او بسکٹ نال منگاندی اے چاہ۔ پہلا گھٹ جو جاندا اے اندر، او دل دے تار ہلاندی اے چاہ۔ تیرے شعر ویکھے لوکاں توڑ توڑ، دان ادب دے جیہڑے توں کیتے، اسیں سارے اوہ سر تے چائے ہوئے نیں۔ ہار پرو کے تیریاں یاداں دے، سخنوراں گل وچ پائے ہوئے نیں۔ جانی تھوڑاں دی لوڑاں ماندی سی، گھر آمنا دوجیاں دے ناپ لینے، دیر ہونی سوں گوا دینا۔ واہ واہ، واہ، ماشاءاللہ، واہ جی واہ۔ دیر ہونی سوں گوا بہنا۔ کل راتی میری اڈیک اندر اپنے ہڈاں دے آوے اندر پکی، اپنی ہڈ بیتی دی پونجی نوں اپنے ساہواں کولوں کھچ کے میری جھولی وچ لودھا جیہی ٹری پچھانی۔ واہ، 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 واہ۔ پنجویں برسی آ گئی طاہر، دل کی روح تڑفا گئی طاہر۔ واہ۔ تے ویلا وقت وفا نہیں کردا، بھل گیا سانوں لہندا چڑھدا۔ واہ۔ تے سوچ خیالوں بھارے منظر، نظراں دے وچ سارے منظر۔ سوچ خیالوں بھارے منظر، نظراں دے وچ سارے منظر۔ پتھر دل انسان وی روئے، گبھرو شیر جوان وی روئے۔ سارے رل مل تازہ کریے یاداں طاہر استاد دیاں، گلاں باتاں، غزلاں، نظماں، نعتاں طاہر استاد دیاں۔ بہت بہت شکریہ۔ چار چفیرے ہاسے ونڈے، نالے ٹھٹھ شگوفے۔ چار چفیرے ہاسے ونڈے، نالے ٹھٹھ شگوفے۔ تیراں وانگوں چبھن ہن ملاقاتاں طاہر استاد دیاں۔ تھانیاں کچہریاں دے ویکھو قوانین، نوٹاں والے بری تے پھٹے مسکین۔ کرائے دی کار کولوں، بندے بدکار کولوں، اوچھے یار کولوں، توبہ میری توبہ۔ نواں گیت تے نواں ماحول او سجنا، غور نال سن نہ بول او سجنا۔ ہر شے ڈسکو ہوئی، منہ توں لہہ گئی لوئی، کی کرے گا کوئی، توبہ میری توبہ۔ لوکاں کیتا انج سی ودعا، جنت دا مہمان سی طاہر، تے پکا ٹھٹھا سی اوہ گل دا، پکا ٹھٹھا سی اوہ گل دا، پچھے دی اک ٹھان سی طاہر۔ تے لیکھت جیویں چڑھدا سورج، لیکھت جیویں چڑھدا سورج، محفل دا پردھان سی طاہر۔ وعدہ کر کے بھل جاندے او کدی کدی، سکیاں ورق ایہہ بھر جاندے او کدی کدی۔ تے ہور تے کوئی شکایت نہیں پر متھے تے اکھاں دھر کے بھل جاندے او کدی کدی۔ ماں بولی پنجابی میری، دل نوں لیندی موہ، لوں لوں اندر وسی ہوئی مٹی دی خوشبو۔ اک ماں میری جمن والی، دوجی دھرتی ماں۔ واہ واہ۔ دوواں میرے سر تے کیتی رکھاں ورگی چھاں۔ دوواں کولوں وچھڑن لگیاں دل نوں پیندی کھوہ۔ ماں بولی پنجابی میری دل نوں لیندی موہ۔ پنجابی پیاریاں نوں مان تران دے کے شان یاراں دی سی ودھائی رکھدا۔ لکھیاں ون سونیاں کتاباں طاہر، ادب قبیلے وچ پہلا نام کیتا۔ کئی پراگے شعراں دے دان کر کے ماں بولی دا اچا مقام کیتا۔ ان گنت ایوارڈ وصول کیتے، شعر پراگے ایہناں دے شاہکار سی جی۔ اوہ لکھدے سی ہر اک صنف اندر، پکے پیڈے اوہ قلمکار ہے سی۔ اوہ سوار سی عزماں دے گھوڑے دا، سانوں ناز سی اوس مردِ میدان اتے۔ طاہر وزیر آبادی جیہے پنجابی سورمے، ماواں جمدیاں رہن جہان اتے۔ ڈھیر مبارکاں افضل طاہر نوں، جنھے پیو دی ریت نبھائی ہوئی اے۔ جھوٹ دے سر تے سہرے بجھدے، سچ دا قتل عام ہویا اے۔ دھی دا داج بنان دی خاطر، دھی دا داج بنان دی خاطر پیو دا گھر نیلام ہویا اے۔ ماڑے دا کوئی حال نہ پچھدا، زر نوں روز سلام ہویا اے۔ امجد تینوں رب دیاں رکھاں، امجد تینوں رب دیاں رکھاں، رب دا خاص انعام ہویا اے۔ ساڈے گبھرو شیر جوان، ساتھ سایہ باہو سلطان، ساڈی بلھا وارث شان، اساں ہیں انمول پنجابی، بولی اپنی بول پنجابی۔ اور رکھی دیس پنجاب دی بھال، وسے سوہنی تے ماہیوال، اتھے رانجھا ہیر سیال، اپنا رتبہ گول پنجابی، بولی اپنی بول پنجابی۔ نگر نگر ڈھوک ڈھوک اندر تیرے مست الست فقیر پھردے۔ وانگ گبھرو وچ اکھاڑیاں دے تیرا نام ونگاردے پیر پھردے۔ دم دم فراق دے کان ٹلے، اکھیں نیر وگدے، سینے چیر پھردے۔ او محمد شاہ فقیراں توں منگ بکیا، لیر لیر دے وچ اکسیر پھردے۔ پھلاں دے سنگ تولدی رہی اے، موتیاں ورگے اکھر ایہدے، تسبیح وانگوں رولدی رہی اے۔ موتیاں ورگے اکھر ایہدے، تسبیح وانگوں رولدی رہی اے۔ لالاں دا ایہہ ڈھیر پنجابی، کیوں نہ بولاں فیر پنجابی۔ دائم فضل فقیر دی بولی، دائم فضل فقیر دی بولی، رانجھے دی تے ہیر دی بولی، ساڈے وارث پیر دی بولی، دوجیاں پا نیں سیر پنجابی۔ تیرے بوہے تے ورھے ہوئے نیں، تلی تے ترلے دھرے ہوئے نیں۔ تیرے بوہے تے ورھے ہوئے نیں، تلی تے ترلے دھرے ہوئے نیں۔ تساں تے دیوے وی دن چڑھایا، تساں تے دیوے وی دن چڑھایا، اساں تے سورج ٹھرے ہوئے۔ تاں بوہے تے لکھایا یا حسین، کوئی کوڑا ساڈے ویہڑے نہ وڑے۔ کجھ یاد آلا چرخہ ڈاہ کے میں دکھاں دیاں کتاں بنیاں۔ کجھ یاد آلا چرخہ ڈاہ کے میں دکھاں دیاں کتاں بنیاں۔ ہویا دلبر اکھیوں اوہلے، وچھوڑے میری جان کڈھ۔ رابغ گنجلدار بجھارت، رابغ گورکھ دھندا۔ کھولن لگیے پیچ عشق دے تے کافر ہو جائے بندہ۔ کافر ہونوں ڈر کے جیویے، کھوجوں مول نہ پجیے، تے لائی لگ مومن دے کولوں کھوجی کافر چنگا۔ اوہنے لکھاں انگلاں گنجلاں کھول تھکیاں، تیری زلف دا سدھا نہ ویال ہویا۔ بنھاں دے نال اکھاں ہسن، تاں فیر ہاسا سچ ہوندا اے۔ بنھاں دے نال اکھاں ہسن، تاں فیر ہاسا سچ ہوندا اے۔ نہیں تے ہر اک ہاسے پچھے دوزخ ورگا مچ ہوندا اے۔ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں؟ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ تے صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ صدیاں وانگوں اج وی گزرے جانا مسجد مندر دا۔ لہو تے تیرا میرا لگنا، تیرے میرے خنجر نوں۔ لہو تے تیرا میرا لگنا۔ اکٹھ دے رلتیاں ہر شعر اتے بھرویں داد دتی تے تخلیق کاراں نوں خوب سراہیا۔ جگ دی دولت ساری لبھے، جیکر تھانیداری لبھے۔ جگ دی دولت ساری لبھے، جیکر تھانیداری لبھے۔ اسیں بنا لینے آں پیو دی جو وی شے سرکاری لبھے۔ اسیں بنا لینے آں پیو دی جو وی شے سرکاری لبھے۔ چور وزیراں دے کر لکے، بابا نجمی کتھوں پولیس وچاری لبھے۔ طاہر وزیرآبادی پنجاب دے مہان پتر سن۔ اوہناں دی یاد مناؤنا دھرتی تے رہتل دی سیوا کرنا ہے۔